یار گیا ہویا پانی لاون، دوآ بے غیرت فیڈر والا پتہ نہیں کتھے گیا۔ اچھا، ایہہ بیٹھے ہن، تاج میں پچھ لینا۔ اے لے ہور پی لا، او ہور پی لا، پتہ نہیں کدوں دے پیتے آ۔ ہاں۔ مہر صاحب وی او فیڈر تے بیٹھے رہنا، انہاں کوں پٹھے شٹھے کتر لیو، مجھاں بھکھیاں کھلیاں۔ کہا تے انہاں نوں مجھاں نوں پٹھے شٹھے کرو۔ آ جا، آ جا، آ جا۔ ہک تاں بھرا میں تنگ کیتا ہویا ہے۔ سارا دے کم، سارا دے کم۔ بندہ جھٹ بہہ وی نہیں سکدا۔ ارے میرے بھرا ہی دو نمبر۔ میں اکلے نے سارا ذمہ واری چائی۔ کھاون وقت آ جاندے تے کم کرن وقت سہیل صاحب یاد آئے۔ اے لو بھائی، میں نہیں۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ میں تیاری کرینا تے نکلدا ہاں لے کے۔ لے ونج، اس نکے نوں لے ونج تے کوئی دنیا داری سمجھا۔ اینوں آکھ پہلے بھئی فیڈر نال نہ لے کے۔ فیڈر نال نہیں لے جانا۔ مڑ پین۔ بھائی جان، اسی جا رہے ہاں اوہدے چاچوے آ۔ تے ایہہ سامان دے کے نا اوہنوں تے اسی واپسی آندے پئے ہاں۔ چلو، اللہ تہاڈی خیر کرے۔ جی۔ خیر نال جاؤ تے خیر نال آؤ۔ تے ایہہ مڑ کی کم؟ ایہہ میریاں منتاں کرن لگ گیا، جیہڑے میں جاونا ہی کوئی نہیں، مینوں فیڈر نال نہ ہویا تاں۔ تاں واسطے مڑ ہن چھوٹا بھرا ہے، کی کریے؟ اچھا، چلو ٹھیک۔ خوش نہ ہو زیادہ، میں کھول ہی ساں مڑ۔ اچھا۔ چل، اگوں لگ۔ اے لا، اینوں ایتھے موڈھے تے رکھ۔ تے فیڈر اپنا جیہڑا ہے گھٹ چکیں، نہیں تے مکان دے موڈھے تے۔ ٹھیک ہو گیا۔ بہو اگاں۔ محبوب سلطان، باہر بوہا کھڑکیا، پتہ کر بھئی کون آیا۔ اچھا، پاؤنا جان۔ ابا، فون پیا وجدے، کے دفتر تے، پتہ کر۔ آئیے، پتریر سونو صاحب، کیویں آئے نے یار؟ جی، آؤ جی، پتریر صاحب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، آئیے۔ ٹھیک ہے۔ آئیے، اور پتریر صاحب۔ وعلیکم السلام، میرے بھتریے آ گئے۔ کیا حال ہے؟ میرے بھرا آ گئے۔ بھائی، ٹھیک ہے۔ خیریت؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ میرے بھتریجا صاحب، طبیعت شبیعت؟ طبیعت شبیعت بھائی دی سیٹ ہے۔ کنک شنک کیا لئی ہے؟ جی ہاں، ماشاءاللہ۔ اچھا۔ بڑا رزق ہے۔ اے بھراوا میرا، اے کیشا میرا بھتریجا چاہیے۔ بس ایہہ لنگر پانی ہے جی۔ چاچا ساڈا ٹھیک ہو؟ اچھا پترے۔ اچھا۔ بھائی محبوب سلطان، ایں کرو۔ ہاں، سچا جا۔ پتریراں واسطے پانی وی لئی آ۔ ہاں، سچا جا نا اگاں۔ اگاں لئی آ تے پتریراں واسطے پانی وی لئی آ تے چاہ وی آ تے مار مار کوئی بھتریجے آئے بیٹھے نو تے بھرا نواب سلطان دے بیٹے۔ جی، جی۔ میں سدھا ودا ہوں، میں اگے ہائی ویسٹر لائی رکھی پنج سات دیہاڑے۔ تے اے بھائیا اشرف ہے نا؟ جی، جی، ہاں۔ او تہاڈا جیہڑا دوست آئی بیلی۔ جی، جی، ہاں، ساہیوال ہے۔ اپنے دوست۔ اے علی حسن نوں ہویا۔ اے میرا بڑا پیارا ہویا بھتریجا۔ اللہ تعالیٰ اینوں ہر عمرے تے لائی جاوے۔ جی ہاں۔ صحیح سلطان صاحب، قادر شہزاد صاحب، او دا تساں کرام لازمی۔ ٹھیک ہو۔ ہن تے خانیوال والے انشاءاللہ تبلیغ کرو۔ جی ہاں۔ اوئے سائیں، کی کرن کھلے ہو؟ تے پانی ایاں لویندا، چوری کر کے لا رہے آں، کسے کول پچھ کے لا رہے آں؟ جنہاں نے لایا ہویا، انہاں نے چوری کیتی کے لا رہے آں؟ بس ٹھیک ہے، آئندہ بعد پانی چوری نہیں کرنا، اے مہربانی کرنی ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ بندہ اک پچھ کے کم کر لے، چنگا ہوندا ہے۔ اللہ نے وی جان دینی ہے۔ ٹھیک ہے مہر جی، ناراضگی تو کوئی نہیں۔ مہربانی جناب۔ آ دوویں بچے ساڈے حوالے کر۔ جٹا، کیوں اپنی موت نوں آواز دے رہیا اے؟ جا پانی شانی لا اوئے۔ موت نوں آواز تاں جٹ دیندے نیں تے جٹاں نوں آواز دینا غلطی، بڑی وڈی غلطی۔ اج توں بعد کسے وی بچے ول غلط اکھ چکن دی کوشش کیتی تے شاید میرے رنگا کوئی ہور جوان جٹ تہاڈی پسلیاں بھن کے نار چ سٹ دے گا۔ دفع ہو جا ایتھوں، دفع ہو جا۔ چلو بچو، تہانوں میں گھر چھڈ کے آنا۔ چلو، چلو۔